دی زندگی کہڑے کم دی ہے جندا پنج تن نال پیار نہیں. بسم اللہ. اللہ دے نام تے دساؤ زندگی کم دی ہے قبلہ جے زندگی پنتن پاک دا پیار ہی نہ ہوئے. دی زندگی کہڑے کم دی ہے جندا پنج تن نال پیار نہیں. دی زندگی کہڑے کم دی ہے جندا پنج تن کیا نال پیار نہیں. ہو پیار پنج تل دا دل وچ ہوئے پیار پنج تل دا دل وچ ہوئے پیچھے جنت بھی دشوار نہیں. بسم اللہ. جیو جیو بسم اللہ. بڑی مہربانی. جی صحیح جی. بسم اللہ. تمہاری محبت ایک ربائی پیا پڑھنا. وہ کون سا جذبہ ہے جو دل میں مچل جاتا ہے اور شکوہ کیوں بے ساختہ منہ سے نکل جاتا ہے. جیو جیو عرض کردہ ہم فقط برا کہتے ہیں دشمن شبیر کو تو رنگ آپ کے چہرے کا کیوں بدل جاتا. ان دی زندگی کہڑے کم دی ہے جندا پنج تن نال پیار مصرا پیا پردانے والے حسین توجہ چاندہ دا پیا گھر دا لنگر مکدا نہیں کدا در تو سائل ولدا نہیں. بسم اللہ. بڑی مہربانی. گھر دا لنگر مکدا کدا در تو سائل ولدا نہیں. جرح کواری منگے پنج تل تو جرا ہک یاری منگے پنج تل تو منگ جادو جیوار نہیں. بڑی مہربانی. حیدری اے مصرا پڑھ کے ہر مومن دے کولوں داد گھلنا چاہتا لیکن قبلہ شرط توجہ مصرا پیا پڑھنا کائی وضاحت نہیں پیا کرے نہ اہل علم حضرات موجود ہو سمجھنا تو پہ رحمت حیدر دی پاک ولا ساڈے دل دی دھڑکن دی ہے صدا رحمت توجہ نیالے حسین کائنات دی قلت مصرا توجہ کیا تیری صدا جے دل وچ بغض علی ہووے جے دل توجہ کیا ہووے اودی نسل تے کوئی اعتبار نہیں. جی بسم اللہ. جی بسم اللہ. حیدری زندہ باد. رحمت حیدر دی پاک ولا ساڈی دل دی دھڑکن دی ہے صدا. دا ہو جے دل وچ بغض علی ہووے اودی نسل تے کوئی اعتبار نہیں. اے اودی زندگی کہڑے کم دی جندا پنج تن نال پیار یار نہیں